اوے اچھی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر مومن دی ماں دسے اچھی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر مومن دی مان دسے صدیقہ مطہرہ منورہ دسے صدیقہ مطہرہ منورہ دسے تے حبیبہ حبیب خدا دسے جڑا پاک دوپٹا بدر اندر چنڈا لہرایا رب دے پیغمبر کیا عظمت ہے اس دوپٹے دی جدی چھان تھلے شیر خدا دسے جدوں غزوہ بدر ہویا ہے نا تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جڑا علم تے پرچم پکڑیا ہے وہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا دوپٹہ ہے اس طرح فضا دے اندر لہرایا ہے عائشہ میں تیری عظمت تو قربان جاواں کہ جس دوپٹے دے تھلے اللہ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تکبیرا اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی اللہم رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع
العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولولا إذ سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم تیری پاکیزگی پر نطق فطرت نے گواہی دی، تجھے عظمت عطا کی، عافیت بخشی، فضیلت دی۔ اگر تیری سحر پرور ادا پر حرف آ جاتا، خدا کا انتخابی فیصلہ مخدوش ہو جاتا۔ خدائے لم یزل کا بارہا تجھ پر سلام آیا، خدائے لم یزل کا بارہا تجھ پر سلام آیا۔ مبارک ہیں وہ لب جن پر ادب سے تیرا نام آیا۔ رسول اللہ نے رکھا ہے صدیق کا لقب تیرا، فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا۔ تیرا حجرہ امین خاص ہے ذات رسالت کا، عرض پر یہی ٹکڑا ہے باغ جنت کا، اس میں رحمت للعالمین رہتے تھے، رہتے ہیں۔ تیرا حجرہ ہے جس کو گنبد خضرا بھی کہتے ہیں۔ حمد و ثنا، کبریائی، بڑائی، تسبیحات و تعریفات اللہ احکم الحاکمین دی ذات واسطے، جس مالک الملک نے اس پوری کائنات دی تخلیق فرما کر کے پھر اس کائنات دا نظام بھی چلایا ہے۔ ان گنت لا تعداد بے شمار درود و سلام
سید الاولین والآخرین شمس الضحیٰ محبوب کبریا مصدر مہر و وفا سر چشمہ صبر و رضا تیرے تے میرے ہادی رہبر اور رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پڑھ لین تو بعد میرے دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، میری معززات، میری ماؤں اور بہنوں، اللہ پاک دا جتنی بار بھی شکر ادا کریے تے کم ہے کہ جس مالک الملک نے سانو رمضان المبارک دا اے دوسرا جمعۃ المبارک نصیب فرمایا، اشتہار دے موضوع دے مطابق اج دا اے خطبہ جمعۃ المبارک جو میں تساں احباب دے سامنے اپنا موضوع بیان کرنا چاہنا، وہ ہے زوجہ نبی، زوجہ رسول سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، انہاں دی سیرت، انہاں دی شان اور عظمت دعا کرو کہ جو میں بیان کراں اللہ حق حق اور سچ سچ کہن دی توفیق نصیب فرمائے۔ میرے دوستوں اور بزرگوں، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی 11 بیویاں دے اندروں او میری امی جان نے جڑی صرف اور صرف ایکو کمواری بیوی میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ہے، اور انہاں دا شان اور عظمت کہ جدوں انہاں نے اکھ کھولی تے اسلام دے اندر کھولی، اور جنہاں دے گھر دے افراد باپ بھی پیغمبر دا صحابی، والدہ بھی پیغمبر دیاں صحابیہ، عبد الرحمن بن ابی بکر آپ دا پائی بھی پیغمبر دا صحابی، آپ دی بہن حضرت اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہما بھی پیغمبر دیاں صحابیہ، سارا خاندان پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی اور صحابیات خود بھی پیغمبر دیاں صحابیہ نے۔ اے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی
انہا 5 نبوی نو پیدا ہوئیاں. میرے محبوب پیغمبر علیہ السلام نو نبوت دا اعلان کیتے ہیں 5 سال گزر چکے نے. تے سیدہ عائشہ دی پیدائش ہوئی تے جدوں عمر جیڑی ہے 6 سال ہوئی تے پاک پیغمبر علیہ السلام دا سیدہ عائشہ دا نکاح دا پیغام حضرت ام ایمن رضی اللہ تعالی عنہا لے کر کے گئیاں تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ واہ صدیق میں تیری عظمت شان تو بھی قربان جاواں. سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمان لگے کہ مینو اے رشتہ قبول ہے، بلکہ میں تے رب دے کولوں اے دعاواں کیتیاں نے، میں تے اپنا دامن رب دے اگے پھیلایا، رب دے کولوں دعاواں کردا رہا. حضرت ابو بکر فرما رہے نے دعاواں کر دینے اللہ میں مکے دا تاجر ہاں، اللہ مال میرا ہووے تے ہاتھ میرے پاک پیغمبر علیہ السلام دا ہووے، مال میرا ہووے تے خرچ کرنے والا میرا محبوب پیغمبر ہووے، تے دوسری میرے دل دی تمنا میرے دل دی آرزو اے وے اے بیٹی میری ہووے تے بیوی پاک پیغمبر دی ہووے، بیٹی میری ہووے تے بیوی پاک پیغمبر دی ہووے. اے ام ایمن تے میرے دل دی آرزو اے، اے تے میرے دل دی تمنا ہے کہ جڑی عائشہ میری بیوی میری بیٹی عائشہ پیغمبر دی بیوی بن جائے. تے تیسری آرزو تمنا اے وے النظر الی وجہ رسول اللہ، نظر میری ہووے چہرہ میرے پیغمبر دا ہووے، میں رج رج کے تکدا رواں. واہ ابو بکر اللہ نے تیریاں اے تینوں آرزواں پوریاں فرما دتیاں نے. یہ آواز تھوڑی جی کھول دو، آواز تھوڑی جی کھول دو. اے تینوں آرزواں اللہ پاک نے میری زندگی دے اندر پوریاں فرما دتیاں نے. اب میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اپنی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو فرما رہے نے جدوں نکاح ہو گیا ہے، شادی ہو گئی ہے، 9 سال دی عمر دے اندر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی رخصتی میرے پاک پیغمبر علیہ السلام دے نال ہوئی ہے نا. تے آقا فرما رہے نے نہیں میری عائشہ ادو عمر میرے پاک پیغمبر دی 50 سال ہے، سیدہ دی عمر 9 سال ہے نا، رخصتی ہو گئی ہے. تے آقا فرما دے نے پیار دے محبت دیاں باتاں کر دیا ہویا نہیں میری عائشہ، نہیں میری عائشہ جدوں 3 راتاں ایک رات تہجد دا ویلا ہے نا تے جناب جبریل میرے کول آندے نے. او کون جبریل ہے؟ او جڑا میرے پاک پیغمبر تے قرآن دی وحی لے کر کے آیا ہے، بقرہ دی سورت لے کے آیا، سورہ آل عمران لے کے آیا ہے، سورۃ النساء لے کے آیا ہے، سورہ المائدہ لے کے آیا ہے، سورہ الاعراف لے کے آیا ہے.
ہے رب دا قرآن میرے پاک پیغمبر دے سینہ اطہر تے لے آن والا جناب جبریل علیہ السلام میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول تہجد دا وقت ہے ریشم دے اندر ریشمی نے ایسرا رومال دے اندر کوئی چیز لپیٹی ہوئی ہے تے لیا کر کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو ایسرا پیش کر دینے کہ اے اللہ دے نبی جی اے رب دی طرفوں پیغام آیا ہے اے رب دی طرفوں ریشمی لے جڑا اے رومال آیا ہے نا ہی امرأتو کا اے اللہ دے پاک پیغمبر جے جڑی اے دے اندر تصویر اے تواڈی بیوی ہے جیڑی دے اندر تصویر اے تواڈی بیوی ہے فاکشف علیہا فاذا انت آقا فرماندے نے نی عائشہ میں جدوں ریشمی رومال کھولدا تے ویکھیا کہ اے تیری تصویر ہے عائشہ اللہ نے آسماناں تو تیرا انتخاب میرے واسطے فرما دیتا ہے اللہ پاک نے آسماناں تو عائشہ تیرا نکاح جڑا ہے تیرا رشتہ جڑا ہے تیرا انتخاب جڑا ہے آسمانہ تو میرے رب نے فرمایا ہے تے میں کہندا ایا کو ھذا من عند اللہ یمزیے کہ اگر اللہ نو اے منظور ہے تے ٹھیک ہے 3 راتاں جناب جبریل میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول بخاری دی حدیث ہے آقا علیہ السلام ریشمی اے رومال لے کر کے سیدہ عائشہ دی تصویر لے کر کے آندے رہے دوسری حدیث دے اندر ترمذی دے اندر لکھیا ہے ھذہ زوجاتو کا فی الدنیا والآخرہ کہ اے اللہ دے نبی جی آج جڑی تصویر تسی دیکھ رہے ہو اے دنیا دے اندر بھی تواڈی بیوی ہے کل قیامت والے دن جنت دے اندر بھی تواڈی بیوی ہوئے گی فَإِذَا هِيَ لَكَ يَا محمد صلی اللہ علیہ وسلم جناب جبریل آ کر کے عرضاں کر دے فَإِذَا هِيَ لَكَ يَا محمد فَإِذَا هِيَ لَكَ يَا محمد فَإِذَا هِيَ لَكَ يَا محمد اے اللہ دے نبی جی آج جڑی تصویر تواڈے کول آ رہی ہے اللہ نے تواڈے واسطے اے تواڈی بیوی بنا دیتی ہے اے کون سیدہ عائشہ اے صدیقہ عائشہ کون عائشہ مصدقہ عائشہ کون عائشہ طاہرہ عائشہ کون عائشہ مطہرہ عائشہ کون عائشہ زاکیہ عائشہ کون عائشہ مزکیہ عائشہ کون عائشہ عالیہ عائشہ کون عائشہ شریفہ عائشہ کون عائشہ مبلغہ عائشہ کون عائشہ محدثہ عائشہ کون عائشہ مفسرہ عائشہ کون عائشہ فقیہ عائشہ کون عائشہ مدبرہ عائشہ کون عائشہ محققہ عائشہ کون عائشہ صابرہ عائشہ کون عائشہ ام المومنین زوجہ نبی عائشہ فَإِذَا هِيَ لَكَ يَا محمد صلی اللہ علیہ وسلم اے مومنہ دیواں عائشہ اے کون عائشہ صدیق دی بیٹی صدیقہ عائشہ اے کون عائشہ پیغمبر دے صحابی دی بیٹی صحابیہ عائشہ اے کون عائشہ اور جتے اے عورتاں دے مسائل جڑے نے اگر پچیدگی دے اندر آ جانتے بیان کرے میری سیدہ عائشہ
صدیقہ کائنات عائشہ اے باغے اے گلستان محمد دی اندلی با عائشہ رضی اللہ تعالی عنہا اے میرے پاک پیغمبر علیہ السلام دے کولوں آ کر کے سوال کرنے والا سوال کردا ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ عرضاں کر دینے اللہ دے نبی جے مینوں اے دسو کہ عائشہ دی عظمت اور شان تے مقام کی ہے؟ آقا فرماندے نے اے انس تو اپنی امی دی شان دے بارے سوال کرنا ہے تے لے پھر سن لے یقول فضل عائشہ علی النساء یقول فضل عائشہ علی النساء کا فضل السرید علی سائر الطعام اے جڑیاں دنیا کائنات دیاں عورتاں نے آقا فرماندے نے انہاں تے فضیلت اس طرح وے جس طرح عرب دے اندر سرید کھانے نو سارے کھانیاں تے ترجیح دے دیتی جاندی ہے عرب دے اندر نا سرید شوربے دے اندر جڑا روٹی جڑے ٹکڑے بگو کر کے کھاندے نے تے عرب لوگ انہوں بہت زیادہ پسند کردے نے تے سارے کھانے تے فوقیت دیندے نے آقا فرماندے نے کائنات دیاں عورتاں تے سیدہ عائشہ نو اس طرح سرید دی طرح فوقیت حاصل ہے تے پھر حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ سوال کر دینے ای الناس احب الیکا اے اللہ دے محبوب پیغمبر جی لوگاں دے اندروں تو انو سب تو محبوب کیڑی ذات ہے لوگاں دے اندروں سب تو پیار سب تو محبت کے دنال کر دے ہو آقا فرماندے نے عائشہ عائشہ دے نال میرا سب تو زیادہ پیار دے محبت ہے پھر صحابی سوال کردا ہے من الرجال اللہ دے نبی جی مردان دے اندروں سب تو زیادہ پیار دے محبت کے دے نال کر دے ہو آقا فرماندے نے ابوہا اگر عربی آندی ہوندی تے تڑپ جاندے آقا فرماندے نے پہلے بیٹی سارے تو مینوں پیاری ہے میں محبت کرنا وا صحابی عرضاں کردا اللہ دے نبی جی منیر رجال تے مرداں دے اندروں کے دے نال سب تو زیادہ پیار تے محبت کردے ہو آقا فرماندے نے ابوہا عائشہ دے بابے ابو بکر دے نال میں سب تو زیادہ پیار تے محبت کرنا وا واہ عائشہ میں تیری عصمت تو قربان جاواں میں تیری شان تے رفت تے بلندی تو قربان جاواں حدیث دی کتاب دے اندر آندا ہے راوی بیان کردا ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تے آپ دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے ماں تے بیٹی ایک دن بیٹھیاں ہوئیاں نے نال تے اس طرح بیٹھیاں پیار تے محبت دیاں باتاں کردیا سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کہندیاں نے امی جی میری عصمت اور شان تواڈے تو زیادہ ہے سیدہ عائشہ عرض کردیاں نے فرماندیاں نے میری بیٹی فاطمہ او کیویں زیادہ شان ہے تیری حضرت فاطمہ کہندیاں نے امی جی تسی جڑا کہ ابو بکر صحابی دی بیٹی ہو تے میں پیغمبر دی بیٹی ہاں تسی جڑا ہے ایک صحابی دی
صاحبزادی ہو تے میں جڑا ایک پیغمبر دی صاحبزادی ہاں میرے باپ تے اللہ نے نبوت دا تاج پہنایا ہے میرے باپ تے اللہ نے قرآن دا نزول فرمایا ہے میرا نبی امام الانبیاء ہے میرا باپ جڑا ہے تاجدار ختم نبوت ہے تے اے عائشہ تو ایک پیغمبر دے صحابی دی بیٹی ہے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ مسکرا پیندیاں نے فرماندیاں نے او میری بیٹی فاطمہ تیری بات ٹھیک ہے میں ایک صحابی دی بیٹی ہاں میں ایک صحابی دی بیٹی ہاں تو نبی دی بیٹی ہے لیکن یاد رکھ لے بیٹا کل قیامت دا دن ہوئے گا قیامت والے دن اللہ جدوں آوازاں مارے گا نا اللہ جدوں بلائے گا نا تے جنتی جدوں جنت نو جان گے نا بیٹا تیرا ہاتھ علی دے ہاتھ دے اندر ہوئے گا میرا ہاتھ نبی دے ہاتھ دے اندر ہوئے گا او میرے بیٹا عظمت شان دی بات کرنی ہے ٹھیک ہے تیری بات ٹھیک ہے لیکن جدوں جنتی جوڑے جنت دے اندر جان گے میں جنت دے اندر نبی دی بیوی ہوواں گی تو علی دی بیوی ہوئیں گی مقام سن لینا اے مقام سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ واہ امی جی میں تہاڈی عصمت تو قربان جاواں میں تہاڈے شان تے مقام تو قربان جاواں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے بارے میرے تے تیرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح بیٹھے نے نال تے جدوں پیغمبر اپنیاں بیویاں دے گھر جدوں واریاں گزار دے جدوں واری آندی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دیاں تے صحابہ بھی میرے پاک پیغمبر نو تحفے تحائف زیادہ بھیج دے تے امہات المؤمنین اس طرح ایک دن مشورہ کر دیا نے کہ جاؤ ام سلمہ میرے پاک پیغمبر دے کول جاؤ جا کر کے عرضاں کرو کہ اسی بھی تہاڈیاں بیویاں واں اسی بھی تہاڈیاں ازواج واں تے اپنے صحابہ نو کہہ دیو کہ جدوں ساڈے گھر بھی واریاں ہون ادوں بھی تحفے تحائف بھیجیا کرنا تے سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا اے بھی میرے پاک پیغمبر دی بیوی ہے نا ہر بیوی دے نال اللہ دے پیغمبر دا پیار دا انداز وکھرا ہے تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آندی ہے تے آ کر کے عرضاں کر دیے اے اللہ دے نبی جی تہاڈیاں دوسریاں بیویاں ازواج مطہرات اے کہندیاں نے آقا فرماندے نے ام سلمہ جا کر کے میریاں بیویاں نو اے پیغام دے دے کہ میں صحابہ دے درمیان ایک کیویں حکم جاری کرا میں کیویں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرما رہے نے میں اپنے صحابہ نو کیویں آکھا جو شان میری عائشہ دا اللہ نے بنا دیتا ہے کائنات دے اندر کسے دا بنایا ہی نہیں ہے بیویاں تے تسی بھی ہو ازواج مطہرات تے تسی بھی ہو لیکن اے میریو بیویو سن لو فَإِنَّ الْوَحْيَ لَمْ يَأْتِنِي وَأَنَا فِي صَوْبِ امْرَأَةٍ إِلَّا عائشہ کہ جتنیاں بھی پیغمبر دیاں بیویاں نے آقا فرماندے نے کہ جدوں بھی میرے تے اگر کسے بستر تے نزول قرآن دا ہویا ہے وحی دا نزول ہویا ہے تے سیدہ عائشہ دے بستر تے ہویا ہے کسے اور بیوی دے بستر تے اللہ نے قرآن دی وحی دا نزول نہیں فرمایا
یہ بھی اگر شرف ملیا ہے تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا طاہرہ مطہرہ نو ملیا ہے۔ اور کی شان دسا امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا، کی شان دسا امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا، جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا۔ یا عائشہ تو یکری السلام، یا عائشہ تو اللہ یکری السلام۔ نی عائشہ اب میرے کول جبریل آ کر کے کھڑا ہے، تینوں تو ویکھ نہیں سکدی، تے ایک کہہ رہا ہے کہ اللہ نے تیرے تے آسمانہ تو سلام بھیجے آئے۔ کی شان دسا امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا، جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا۔ تے بیٹی پاک صدیق دیے اے شوہر نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے، او جنا تن من دین تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے، او جنا تن من دین تو وارے نے۔ اے میری سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، اسرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں بھی باہروں گھر آندے آ کر کے فرماندے نی میری خمیرہ نی میری عائشہ کلمینی عائشہ آ میرے نال گلاں کر، عائشہ میرے نال گلاں کر، عائشہ میرے نال گلاں کر۔ عائشہ میں تیری عظمت تو قربان جاواں، میں تیرے شان تو قربان جاواں، اے میرے تیرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح میرے محبوب نبی علیہ الصلوۃ والسلام اپنے نبوت والے ہاتھ جڑے نے آسمان والے بلند کر کے اللہ دے کولوں آرزواں کر رہے نے، دعاواں کر رہے نے۔ اللہم لا تلمنی فی ما لا املک، اللہ مینو ملامت نہ کری او جدا اختیار میرے کول نہیں، جدا مالک تو ہے۔ اللہم لا تلمنی فی ما لا املک، اللہ مینو کل قیامت والے دن ملامت نہ کری، کیونکہ دلاں دا اختیار تیرے کولے، دلاں دا مالک تو ہے۔ اللہ باقی ازواج مطہرات بھی نے میری یار، میں سب نال پیار کرنا وا، محبت کرنا وا، اللہ سونے انہاں دے حقوق دا خیال رکھنا وا، لیکن اللہ پتہ نہیں کی گل ہے، اللہ دل دے اندر محبت جڑی ہے، اللہ دل دے اندر محبت جڑی ہے تو عائشہ دی بہت زیادہ پیدا کر دیتی ہے، تے آسمانہ تو آواز آندی ہوئے گی او سونیا محبوبہ میں تینوں ملامت کیوں کراں گا، آسمانہ تو آواز آندی ہوئے گی اے میرے پاک پیغمبر جی میں تینوں ملامت کیوں کراں، میں تیرا دل بنایا ہی اس فرض دا وے۔
او میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی اے بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، عائشہ میں تیری عظمت تو قربان جاواں، میں تیری شان تو قربان جاواں، اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک واقعہ ہے تحریم واقعہ سورہ تحریم دے اندر اللہ نے بیان فرمایا 28ویں سپارے دے اندر کہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز عصر تو بعد اپنی ازواج مطہرات دے حجرہ مبارک دے اندر تھوڑا تھوڑا وقت دیا کرتے سی تے حضرت زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا پیغمبر دی بیوی ہے تے شاید تحفتاً آیا ہے سنبھال کر کے رکھ لیا ہے کہ میرے پاک پیغمبر جدو میرے گھر آن گے تے میں انہوں نے یہ تحفہ پیش کراں گی، کیونکہ شہد جڑا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام بہت پسند فرمایا کرتے سی، وہ شہد پین لگ پین گے تے وقت میرے کو زیادہ گزر جائے گا، میں رج رج کے اپنے پیغمبر دیاں اپنے سر دے تاج دیاں زیارتاں کراں گی۔ اے میرے پیغمبر دی بیویاں دا پیار اور محبت ہے۔ دعا کرو کہ اللہ پاک ساڈے معاشرے دے اندر بھی ساڈیاں جڑیاں بیویاں نے انہاں دا پیار اور محبت اللہ اس طرح دا بنا دے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نماز عصر تو فارغ ہو کر کے اپنی بیویاں دے حجریاں دے اندر جا رہے نے، وقت گزار رہے نے۔ سیدہ زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا تناول فرمایا شہد پی رہے نے، وقت زیادہ گزر گیا ہے تے اے پیغمبر دیاں بیویاں سیدہ حفصہ رضی اللہ تعالی عنہا تے میرے پاک پیغمبر دی بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس طرح مشورہ کر دیاں دے کہ کیوں نہ ہوئے جدو میرے پاک پیغمبر ساڈے گھر دے اندر تشریف لے کر کے آنا تے آ کر کے تساں او دے سامنے اے کہنا ہے اللہ دے پیغمبر جی تواڈے منہ مبارک دے اندر مغافیر دی بو آندی ہے۔ مغافیر ایک درخت ہے جڑا شہد دی مکھی چوس کر کے وہ ایک گوند نکل دی ہے، وہ شہد دے اندر داخل ہوندی ہے تے اے اللہ دے نبی جی تواڈے منہ دے اندروں مغافیر دی بو آندی ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سیدہ حفصہ دے گھر دے اندر گئے، سیدہ حفصہ نے بھی یہ بات کیتی ہے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے حجرہ مبارک دے اندر پہنچے تے سیدہ بھی اے بات عرض کر دیے، آقا فرماندے نے او میری او بیویو اج تو بعد میں شہد نہیں کھاواں گا۔ اپنی بیویاں دی محبت دے اندر آ کر کے، سیدہ حفصہ دی محبت دے اندر آ کر کے، سیدہ عائشہ دی محبت دے اندر آ کر کے آقا فرماندے نے آج تو بعد میں شہد نہیں کھاواں گا تے ادھر آسمانہ تو جناب جبریل آ گئے۔ اے اللہ دے نبی جی یا ایوہ النبیو لما تحرم ما احل اللہ لکا تبتغی مرضات ازواجک۔ اے اللہ دے نبی جی تسی حلال چیز نو اپنے اوپر حرام کر لے آئے، لما تحرم ما احل اللہ لکا تبتغی مرضات ازواجک۔ اپنی بیویاں نو خوش کرنے واسطے، اپنی بیویاں دی مرضی دے مطابق، اپنی بیویاں دی محبت دے اندر آ کر کے واہ میں تیری عظمت تو قربان جاواں، تیری محبت دے اندر اللہ دے نبی نے شاید دا کہہ دیتا ہے کہ میں نہیں کھاواں گا، لیکن آسمان والے نے اعلان
فرما دیتا ہے اے اللہ دے نبی جی اے شہد جڑا ہے حلال ہے لیکن قیامت تک دے لوگ جڑے نے میرے پاک پیغمبر دی تے سیدہ عائشہ دی محبت نو پڑھ دے رہن گے قرآن دے قاری بھی پڑھ دے رہن گے قرآن دے حافظ بھی پڑھ دے رہن گے کی پڑھن گے تب تاغی مرضات ازواجک کہ اپنی بیویاں دی مرضی دے مطابق اپنی بیویاں دی مرضی دے مطابق واللہ غفور رحیم وائشہ تیری عظمت میرا رب دا قرآن بولدا ہے تیری شان دے میرے رب دا قرآن بولدا ہے ایک واقعہ تخیر جنوں کہندے نے کیسر و کسرا دیاں عورتاں جڑیاں نے اس طرح اپنے جسماں دے اوپر زیورات پہندیاں نے پیغمبر دیاں بیویاں آخر عورتاں نے نا دل دے اندر خواہش ہے مال دی تمنا آ گئی ہے دل کیتا ہے کہ جویں کیسر و کسرا بادشاہ نے انہاں دیاں بیویاں جڑیاں نے زیورات پا کر کے پھردیاں نے اللہ دے نبی جی تہاڈی عظمت کیسر و کسرا تو بھی زیادہ ہے تہاڈا مقام دے کیسر و کسرا تو بھی زیادہ ہے اے اللہ دے نبی جی تہاڈا دل نہیں کردا کہ تہاڈیاں بیویاں بھی زیورات دے نال راستہ ہون نال زیورات پہن کر کے رکھن نال میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے پاک پیغمبر دیاں بیویاں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو کہندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولو اے مطالبہ کر لو نال اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا پیغمبر دیاں بیویاں آ کر کے عرضاں کر دیاں نے اللہ دے نبی جی ساڈا بھی دل کردا ہے کہ اسی بھی زیورات پہن کر کے رکھیے ساڈا بھی دل کردا ہے اسی بھی سونا چاندی پہن کر کے رکھیے نال اللہ دے محبوب پیغمبر جی اس طرح کرو نا کہ سانو بھی زیورات چاہیے نے آقا فرماندے نے اچھا او میریو ازواج مطہرات میں پسند نہیں کرتا کہ میں تانوں زیورات پہناواں دنیا دیاں عورتاں دی طرح تسی بھی مال دیاں حریص ہو جاؤ اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس طرح فرما رہے نے انی ذاکر لک امرا فلا لیک استاجلی حتی تستمری ابو کے اللہ باوی کے اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول اگر کے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا عرضہ کر دیا نے اللہ دے محبوب نبی جی سانو مطالبہ عورتاں دا ازواج مطہرات دا کہ سانو زیورات چاہیے نے آقا فرماندے نے او میری او بیویو جنوں زیورات چاہیے نے جا کے اپنے والدین دے نال مشورہ کر لوے صلاح کر لوے کیونکہ جڑا میرے گھر جڑی میری بیوی ہے مال دی حریص نہیں ہو سکتی مال دی تمنا نہیں کر سکتی اے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام تے اللہ دا قرآن نازل ہو جاندا ہے اللہ فرماندے نے میرے سونے محبوب پیغمبر جی یا ایھا النبی کل ازواجک ان کنتن تردن الحیات الدنیا وزینتہا فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا اللہ فرماندے نے
نبی اے میرے پیغمبر جی اپنی بیویاں نو اعلان کر دیو اگر دیو دنیا دی زیب و زینت جاندیاں نے اگر دیو دنیا دا مال جاندیاں نے فتعالین امتعکنا واسرحکنا سراحا جمیلا اللہ دے نبی جی انہوں اعلان کرو کہ آؤ میرے گھر میں تمہوں مال و دولت دے کر کے میں زیورات پہنا کر کے میں دنیا دا مال دے کر کے اچھے طریقے دے نال اگر زیورات چاندیاں جے دنیا دا مال چاندیاں جے پھر پیغمبر دے گھر دے اندر جگہ کوئی نہیں پیغمبر دے گھر دے اندر جگہ کوئی نہیں اللہ دی طرف آرڈر آیا ہے ایک ایک اپنی بیوی نو بلاؤ زیورات پہنا کر کے فارغ کر دے جاؤ وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا جیڑی بیوی چاندی ہے کہ اللہ نو رکھ لوے او دے رسول دا گھر رکھ لوے دنیا آخرت نو رکھ لوے انہوں چاہیے کہ پیغمبر علیہ السلام دے کر رہے اللہ فرماندے نے میں مالا مال کر دے وانگا میں اتنا عطا کر دے وانگا اور راضی ہو جان گیا تے میرے پاک پیغمبر علیہ السلام آئے جلدی دنال آ کر کے میرے سیدہ عائشہ صدیقہ دے کول آئے آ کر کے فرماندے نے انی ذاکرن لگے عائشہ سب تو پہلے میں تیرے کول ایک گل کرن واسطے آیا وا سب تو پہلے میں تیرے نال مشورہ کرنا وا فلا علیک ان تستعجلی تے اس بات دے اندر جلدی نہ کری سوچ لویں حتا تسا میری ابویک جا کر کے اپنے والدین دے نال مشورہ کر لویں اللہ نے ایک قرآن نازل فرما دیتا ہے جناب جبریل وحی لے کر کے آ گئے نے واہ صدیقہ میں تیری عظمت تو قربان جاواں صدیقہ عرضا کر دیا نے اللہ دے نبی جی کیا میں اے بھی اپنے والدین دے نال مشورہ کراں گی کہ میں تواڈے گھر رہنا چاہنی ہاں کہ نہیں رہنا چاہندی فإنی ارید اللہ ورسولہ والدار الآخرہ اللہ دے نبی جی مینوں مالو متا نہیں چاہیے اللہ دے نبی جی مینوں زیورات نہیں چاہیے اللہ دے نبی جی مینوں دنیا دیاں آرائشاں نہیں چاہیے اللہ دے پیغمبر جی میں اللہ اور اس دے رسول نو تے قیامت دے دن نو رکھنا چاہنی ہاں واہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا او کون عائشہ ہے اوے اونچی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر مومن دی ماں دسے اونچی عظمت ہے امی عائشہ دی او جڑی ہر مومن دی مان دسے او صدیقہ مطہرہ منورہ دسے او صدیقہ مطہرہ منورہ دسے تے حبیبہ حبیب خدا دسے او جڑا پاک دوپٹا بدر اندر چنڈا لہرایا رب دے پیغمبر کیا عظمت ہے اس دوپٹے دی جدی چھان تھلے شیر خدا دسے جدوں غزوہ بدر ہویا ہے نا تے پاک پیغمبر علیہ السلام نے جڑا علم تے پرچم پکڑے ہے وہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا دوپٹہ ہے ایسرا فضا دے اندر لہرایا ہے عائشہ میں تیری عظمت تو قربان جاواں کہ جس دوپٹے دے تھلے
जन्नत दे टिकट तकसीम कर रहा है कि इस दुपट्टे दे थल्ले 313 या 314 जितने भी ने, अल्लाह फरमाते ने जितने भी सहाबा ने उन्हां सारियां ते फौकियत जिहड़ी है आयशा दे दुपट्टे दे थल्ले खड़े होने वाले सहाबा दी है। ए मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी बीवी सैयदा आयशा ते कारी साहब फरमाया करदे सन, अल्लाह उन्हां दी कब्र ते करोड़ा रहमतां नाज़िल फरमा। सारा रमजान सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा दी वफात दा दिन ते मेरा कारी अब्दुल हफीज रहमतुल्लाह अलैह जो सैयदा अम्मी आयशा सिद्दीका दी असमत बयान करने वाला, अल्लाह ने 17 रमजान नूं इस दुनिया तो उठाया ते बयान करया करदे सन, पढ़िया करदे सन, ओ सूरा नूर दी जद भी तलावत होवे, ओ सूरा नूर दी जद भी तलावत होवे, ओए अम्मी आयशा दी रोशन सदाकत होवे, फायजा है अल्लाह का या मोहम्मद रब दा पैगाम आया, ओए अम्मी अम्मी आयशा ते रब दा सलाम आया, ततहीर दी चादर दी जगमग, ततहीर दी चादर दी जगमग, ओए पूरी दुनिया ते रोशन विलाद से, ए ऊंची अजमत है अम्मी आयशा दी, ओ जेड़ी हर मोमिन दी मां दिसे। ते कारी साहब फरमाया करदे सन, ओ सिद्दीका मुसद्दका, ओ सिद्दीका मुसद्दका, ओ नबी की बावफा बीवी, ओ सिद्दीका मुसद्दका नबी की बावफा बीवी, मुताहिरा ताहिरा वो गरीब में आशना बीवी, वो माँ कहिए जिसे कहिए तो फिर उम्मुल कुरा कहिए, ओ जिनकी अजमतों पे, ओ जिनकी अजमतों पे बोलता रब किबरिया कहिए, जिसे दुल्हन बनाकर, जिसे दुल्हन बनाकर मोहम्मद मुस्तफा लाए, ओ जिसके दुल्हा बनकर, ओ जिसके दुल्हा बनकर इमामुल अंबिया आए, वो जिसके आंसुओं ने अर्श अल्लाह का हला डाला, इसी अजमत को अल्लाह ने कलामुल्लाह बना डाला। कौन सैयदा आयशा? 5 मिनट ऊपर हो जाए तो कोई मसला तो नहीं, टाइम तो हो गया। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम बात मुख्तसर तवज्जो करना, अल्लाह दे पाक पैगंबर दी बीवी सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा ते तोहमता ते बहतान लग गए ने नाल, ते अल्लाह दे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम जदों गज़वे तो वापस आ रहे ने गज़वा बनी अल मुस्तलक के नाल, ते अल्लाह दे महबूब पैगंबर इस तरह सैयदा आयशा सिद्दीका रज़ी अल्लाह ताला अन्हा पेशाब करने वास्ते गईयां ने, ते काफला मेरे पाक पैगंबर ने उठा लिया, काफला चल पिया है नाल, ते अल्लाह दे महबूब पैगंबर मदीने दे अंदर पहुंच गए ने नाल। जदों मदीने दे अंदर पहुंचे ते हजरत सफान बिन मुअत्तल पाक पैगंबर दा सहाबी है, वडेरी उम्र दा बुढ़ापे दी उम्र वाला, ते जदों पैगंबर अपने लश्कर दे पीछे भेजदे सन नाल कि अगर कोई चीज रह जाए ते उन्होंने नाल उठा करके लैके आवे। बाद मुख्तसर सैयदा आयशा इस तरह अपने जगह ते आकर के लेट गईयां ने, दिल दे अंदर ख्याल है जदों पाक पैगंबर नूं पता चलेगा ते मैनू आ करके लै जाणगे। रात दियां तारीकियां दे अंदर पैगंबर
پیغمبر مدینے شہر دے اندر پہنچ گئے تے اللہ دے پاک پیغمبر دا صحابی آیا ہے جدوں انہیں آ کر کے ویکھے آئے نال تے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو ویکھیا سی پردے دیاں آیات نازل ہون تو پہلا تے بیان کردے نے پڑھنا شروع کر دیتا انا للہ و انا الیہ راجعون بلند آواز نال پڑھ دینے تے سیدہ دی اکھ کھل گئی ہے پوچھ دینے کون ہے میں عائشہ ماں میں چل پیا سرا اگے اگے وہ چل پیا تے میں پیچھے پیچھے جدوں میں مدینے دے اندر پہنچی نا اللہ دے پاک پیغمبر نو خبر نہیں ایتھے ایک اور مسئلہ واضح ہو گیا قرآن و حدیث نے واضح کر دیتا ہے کہ پیغمبر عالم الغیب نہیں اگر عالم الغیب ہوندے تے پیغمبر نو پتہ چل جاندا کہ میری عائشہ اجے قضائے حاجت واسطے گئی ہے میں عائشہ نو نال لے کے جانا ہے تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام لوگاں نے عبداللہ بن ابی نے ویکھیا تے تانے مینے بہتان لگانے شروع کر دیتے بات مختصر اللہ دے پیغمبر تک بات پہنچی آقا پریشان تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے ممبر تے چڑھ گئے خطبہ پڑھیا ہے آقا فرماندے نے او میرے صحابہ میری عائشہ دے بارے تہاڈا کی خیال ہے تے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ عرضاں کردے نے سونیا محبوبہ تسی پریشان کیوں ہو رہے ہو علی پریشان نہ ہواں تے کی ہواں اے او میری بیوی ہے جدے تے بہتان تے الزام لگ رہے نے حضرت علی عرضاں کردے نے سونیا محبوبہ تانوں کوئی عورتاں دی کمی ہے عائشہ نہیں تے کوئی اور عورت مل جائے گی سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ واہ عمر میں تیری عظمت شان تے قربان جاواں حضرت عمر عرضاں کردے نے اے اللہ دے محبوب نبی جی تسی اے گل دسو کہ عائشہ دے نکاح تسی آپ کیتا ہے یا رب دی مرضی دے نال کیتا ہے آقا فرماندے نے او عمر اے تے رب دیاں مرضیاں دے نال میں نکاح کیتا ہے اے تے میرے رب دا انتخاب ہے تے آقا حضرت عمر عرضاں کردے نے اے اللہ دے محبوب نبی جی او رب جڑا ہے تواڈے پاک جسم دے نال ناپاک اونچی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر مومن دی ماں دسے اونچی عظمت ہے امی عائشہ دی جڑی ہر مومن دی مان دسے او صدیقہ مطہرہ منورہ دسے او صدیقہ مطہرہ منورہ دسے تے حبیبہ حبیب خدا دسے او جڑا پاک دوپٹا بدر اندر چنڈا لہرایا رب دے پیغمبر کیا عظمت ہے اس دوپٹے دی جدی چھان تھلے شیر خدا دسے جدوں غزوہ بدر ہویا ہے نا تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے جڑا علم تے پرچم پکڑیا ہے وہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دا دوپٹہ ہے اس طرح فضا دے اندر لہرایا ہے عائشہ میں تیری عظمت تو قربان جاواں کہ جس دوپٹے دے تھلے اللہ